پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا، عرض کیتی اللہ چک لواں گا، قدرت دی آباد جنت چھڑنی پوے گی، عرض کیتی اللہ چھڑ دیواں گا، فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا، عرض کیتی اللہ رو لواں گا، فرمایا پترا بھی جدائی تے رونا پوے گا، عرض کیتی اللہ رو لواں گا، فرمایا اگ وچ چھاڑا مورنیاں پین گیاں، عرض کیتی اللہ مار دیواں گا، فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی، عرض کیتی اللہ رکھ لواں گا، فرمایا یوسف دیاں جدائیاں سہنیاں پین گیاں، عرض کیتی اللہ سہ جاواں گا، یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا، عرض کیتی اللہ وک جاواں گا، فرمایا آرے ہیٹھایوں نہ پوے گا، عرض کیتی اللہ آ جاواں گا، فرمایا قیدی بننا پوے گا، عرض کیتی اللہ بن جاواں گا، ادھی رات لے اٹھ کے رونا پوے گا، عرض کیتی اللہ رو لواں گا، فرمایا طائف وچ پتھر کھانے پین گئے، عرض کیتی اللہ کھا لواں گا، فرمایا مدینہ چھڈ کے کربلا آنا پوے گا، عرض کیتی اللہ آ جاواں گا، 18 سال دا اکبر دینا پوے گا، عرض کیتی اللہ دے لواں گا، 6 مہینے دا اصغر دینا پوے گا، عرض کیتی اللہ دے لواں گا، نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی، عرض کیتی اللہ ویکھ لواں گا، فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا، عرض کیتی اللہ پڑھ لواں گا، قدرتی آباد آئی جے تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا، پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں، مینوں رب کون آکھے۔ اللہ نے فرمایا انہو کان ظلوما جہولا، اب بچہ چھوٹا ہوئے تے کام وڈا کر جے نا تے باپ انہوں جھڑک مار کے کہندے تینوں کادیاں کالیاں وڈا ہو کے کر لویں کدھر نظر ہی نہ لگ جاوے۔ انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے قدرت وچوں بڑی راضی ہوئی، پر اللہ نے قرآن جو بندے نو پیار نہ جھڑک ماری تے ارشاد فرمایا انہو کان ظلوما جہولا، اللہ نے فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لیا عشق کر لیا جہاں تے ظلم کر لیا عشق کر لے آئی، معلوم ہویا کہ انسان دنیا دے بعد چاہیا عشق پہلے کر کے آیا، عشق پہلے کر کے آیا۔ ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو لو۔ عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا سیسا بدیاں بے ہزار علام کر جانی باغ بہارا منصور جے چک سولی چاڑے جڑے باقی کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کہن ہزار